تاریخ جیہڑی اے اوہ لکھی جا چکی اے، یعنی تاریخ رقم ہو گئی اے۔ جیہڑا کہندے سی نا کہ بئی ایہہ کم نہیں ہو سکدا، ایہہ بڑا ناممکن اے، اوہ ہو گیا ممکن۔ پچھلے 50 سال دی دشمنی ہو گئی اے ختم۔ یعنی اک دوجے دے جیہڑے خون دے پیاسے ہوئے پئے سی، اوہ بولن لگ پئے آ امن دی بولی۔ نہیں آ رہیا یقین؟ ایداں ہی اے۔ امریکہ اور ایران اک ہی صفحے دے اتے آ گئے۔ امریکہ اور ایران دے درمیان جنگ بندی دا تاریخی اور سب توں وڈا پائیدار معاہدہ طے ہو گیا۔ ایہہ گل جیہڑی اے اوہ صرف کوئی گلاں دی حد تک یا زبانی جمع خرچ جیہنوں کہندے آ، اوتھے تک محدود نہیں اے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ اور ایرانی صدر مسعود پزشکیان نے مفاہمتی یادداشت دے اتے الیکٹرانک دستخط کر دتے۔ تاریخ دے وچ پہلی واری بین الاقوامی سطح دے اتے اینا وڈا جیہڑا معاہدہ ہویا اے، ڈیجیٹل جیہڑا سگنیچرز نیں، اوہدے ذریعے ہویا اے۔ ایہہ پہلا معاہدہ اے۔ اور سب توں ودھ کے ایہہ چیز اے کہ ساڈے پاکستان دے وزیراعظم شہباز شریف نے بطور ثالث اس معاہدے دی توثیق کیتی اے اور دستخط وی کیتے۔ اس توں پہلے امریکی نائب صدر جے ڈی وینس اور ایرانی پارلیمنٹ دے سپیکر محمد باقر قالیباف نے ورچوئل جیہڑے دستخط نیں اوہ کر کے ایہدے اتے امن دی جیہڑی بنیاد اے اوہ رکھی اے۔ ایران امریکہ امن معاہدے دے اتے دستخط دی ویڈیو جاری کر دتی گئی اے اور صدر ٹرمپ نے وارسا دے وچ جی-7 اجلاس دے اختتام دے اتے اک پروقار جیہڑا عشائیہ اے، اوہدے دوران اس دستاویز دے اتے دستخط کیتے نیں اور اس موقع دے اتے فرانسیسی صدر جیہڑے ہیگے نیں، اوہ وی اوتھے موجود سی اور دوجے پاسے ایرانی صدر اوہ وی اس پاسے موجود سی اور کاپیاں جیہڑیاں نیں اوہ میڈیا دے اتے وی پیش کر دتیاں نیں۔ ایہہ جیہڑا تاریخی جیہڑا سائن ہویا اے، ایہنوں اسلام آباد مفاہمتی یادداشت دا ناں دتا گیا اے۔ اور ایہدا واحد مقصد کی اے؟ خطے دے وچ جیہڑی ایہہ جاری خونی کشیدگی اے نا، ایہہ ختم ہو جاوے اور مستقل طور دے اتے امن جیہڑا نا اوہ آ جاوے۔ ایرانی وزیر خارجہ جیہڑے ترجمان نیں، انہاں نے وی اس چیز دی تصدیق کر دتی اے کہ معاہدے دا متن جیہڑا اوہ فائنل ہو چکیا اے، گلاں باتاں جیہڑیاں ساریاں نیں اوہ فائنل ہو گئیاں نیں اور 60 دناں دا جیہڑا کاؤنٹ ڈاؤن اے اوہ ہو گیا شروع۔ انگلاں تے ہن دن گننے شروع کر دو۔ لیکن سوال ایتھے ایہہ وی اے کہ ایہہ جیہڑے 14 نکاتی معاہدے نیں یا جیہڑا ایہہ 14 نکاتی معاہدہ ہیگا اے، ایہہ ہیگا کی ایہدے وچ؟ ٹھیک اے، جیہنے پوری دنیا دی جیہڑی سیاست اے، اوہدا جیہڑا رخ اے، اوہ ہی بدل دتا اے۔ تے آپاں ذرا ایہناں شقاں دے اتے نظر پانے آں کہ بھئی ایہہ شقاں اصل چ ہے کی نیں۔ سب توں پہلا اور وڈا نکتہ کی اے کہ ایران اور امریکہ ہن لبنان سمیت تمام محاذاں دے اتے فوری طور دے اتے، مستقل طور دے اتے جنگ نہیں کرن گے، مطلب جنگ بندی کرن گے۔ ہن گولی نہیں چلے گی دوناں پاسے۔ دونوں ممالک دے طاقت دے استعمال یا جیہڑا دھمکیاں ہیگیاں نیں، اوہدے توں باز رہن گے۔ لبنان دی خودمختاری اور استحکام نوں ہر حال دے وچ یقینی بنایا جائے گا۔ دوسری شق جیہڑی اے، دوسری شق دے مطابق دونوں ممالک اک دوجے دی آزادی، علاقائی جیہڑی سالمیت اے، اوہدا احترام کرن گے اور کوئی وی ملک اک دوجے دے اندرونی معاملات دے وچ لت نہیں اڑاوے گا۔ تیسرا نکتہ مذاکرات اے، یعنی دونوں فریق جیہڑے نیں اوہ 60 دناں دے اندر اندر کوئی جامع منجمد گل بات جیہڑی اے نا اوہ کر کے، مکمل کر کے فائنل معاہدہ کرن گے۔ اگر لوڑ پئی تاں باہمی رضامندی دے نال اس وقت نوں اسی مزید ودھا سکدے آں۔ اچھا، ویسے جدوں میں ایہہ چیز دیکھی نا تے میں کہیا جناب اوہ، تسی دیکھدے او OTT plate forms دے اتے سیزنز آندے آ، اوہ کم از کم کوئی 20، 25 قسطاں وکھا کے تے فیر کہندے آ کہ جی اگلا سیزن اے نا، اوہدے وچ اسی دساں گے بھئی اصل چ ماجرا کی سی۔ فیر دوجا سیزن بنا دیندے آ، فیر دوجے سیزن دے وچ وی 20، 25 قسطاں دیکھنیاں پیندیاں، فیر کہندے آ کہ ٹو بی کنٹینیو، تیجا سیزن وی آئے گا، اوہ وی دیکھیو تسی۔ ایہہ سیزن ہی لگدا پیا بھئی 60 دن منہ نال آکھنا بھئی 30 دن ہوندے آ اک مہینے دے وچ اور 30 دن اگلے ملا کے بن گئے 2 مہینے۔ 2 مہینیاں توں بعد فیر ایہناں نے سوچنا اے کہ اگر گل نہ بنی تاں دن مزید ودھا دیواں گے۔ بہرحال، ایہہ تاں ایہناں دا آپس دا معاملہ، ایہہ جانن۔ 30 دناں دے اندر اندر ایران دے اتے، ایہہ وی شق ہیگی اے کہ 30 دناں دے اندر اندر ایران دے اتے جیہڑیاں لگیاں ہوئیاں بحری ناکہ بندیاں نیں، اوہ ختم کر دتیاں جان گیاں۔ آبنائے ہرمز دے وچ تجارتی اور تیل بردار جہازاں جیہڑا راستہ اے، اوہ بالکل کلیئر ہو جائے گا، صاف ہو جائے گا۔ اور صرف ایتھے نہیں اے، فائنل معاہدے دے 30 دناں دے اندر اندر امریکہ ایران دے قریبی علاقیاں توں آپدی جیہڑی فوج اے، اوہ واپس بلا لے گا یا ایہناں نوں گھٹ کر دے گا۔ ایران دی جیہڑا نا اوہ ہن ایہہ ہے کہ پنجویں شق جیہڑی ہے اوہدے تحت ایران نے گارنٹی دتی ہے کہ اوہ آبنائے ہرمز توں سارے جیہڑے تجارتی جہاز نیں اوہناں نوں محفوظ راستہ دے گا اور کسے توں وی کوئی اضافی پیسہ پوسا یعنی کوئی ٹول ٹیکس نہیں لوے گا۔ چھٹی شق معاشی دھماکہ، یعنی ایران دی تعمیر نو اور معاشی ترقی واسطے اور علاقائی شراکت داراں دے تعاون نال 300 ارب ڈالر دا اک بہت وڈا اقتصادی منصوبہ اوہ شروع کیتا جائے گا۔ یعنی جو نقصان ایران نوں چکنا پیا ہے، اوہ ایہناں پیسیاں دے کر کے پورا ہو جائے گا۔ امریکی حکام جیہڑے نیں اوہ فائنل معاہدے دے 60 دناں دے اندر ساری جیہڑی قانونی اجازت نامے نیں اور مالیاتی جیہڑیاں رعایتاں نیں اوہ جاری کرن دے پابند ہون گے۔ یعنی ایران واسطے ہن ترقی دے دروازے اوہ کھلنا شروع ہو جان گے۔ ستویں شق ایہہ ہے کہ پابندیاں دے خاتمے توں اوہ متعلق ہے اور فائنل معاہدے توں بعد اک طے شدہ شیڈول دے تحت ایران دے اتے عائد امریکی، اقوام متحدہ دی سلامتی کونسل اور عالمی جوہری توانائی ایجنسی دیاں ساریاں پابندیاں مرحلہ وار یعنی کہ ہولی ہولی ختم کر دتیاں جان گیاں۔ اٹھویں شق دے وچ ایران نے بہت وڈا اعلان کیتا ہے۔ ایران نے اس عزم دا اظہار کیتا ہے اور ظاہر کیتا ہے کہ اوہ جوہری ہتھیار نہیں بنائے گا۔ ویسے مینوں ایہدے تے ڈاؤٹ ہے کہ واقعی نہیں بنائے گا۔ اگر تاں نہیں بنائے گا تاں فیر تاں واقعی بہت بڑی کامیابی ہے۔ بہرحال اوہ ایٹمی ہتھیار نہیں بنائے گا اور افزودہ یورینیم دے جیہڑے ذخائر نیں اوہناں دا معاملہ دونوں ممالک بہن گے اور آپس چ مل کے حل کر کے۔ دوسرے پاسے جیہڑی نویں شق ہے اوہ کہندی ہے کہ جدوں تک فائنل معاہدہ نہیں ہوندا تے جو کجھ جیویں ہیگا ہے، اوہ اوویں ہی رہوے گا۔ ایران آپدے جوہری پروگرام نوں اگے نہیں ودھائے گا، جدکہ امریکہ کوئی نویں پابندی نہیں لائے گا اور نہ ہی خطے دے وچ مزید فوج نوں بھیجے گا۔ 10ویں شق دے تحت امریکہ اور جیہڑا ہیگا نا اوہ محکمہ خزانہ ایرانی خام تیل، پیٹرولیم مصنوعات، بینکنگ جیہڑا لین دین ہیگا اوہ اور انشورنس دے اتے فوری طور دے اتے چھوٹ جاری کرے گا۔ 11ویں شق جیہڑی ہے اوہ ایران واسطے ہے، سب توں وڈی خوشخبری ہے کہ امریکہ ایران دے جیہڑے جنے وی منجمد فنڈ سی اور اثاثے سی اوہ بحال کرے گا اور ایہہ ارباں ڈالر ایران دے مرکزی بینک دے ولوں نامزد کردہ جیہڑے ادارے نیں اوہناں دی ادائیگی واسطے وی دستیاب ہون گے۔ 12ویں شق دے مطابق اس پورے معاہدے دی نگرانی اک پاورفل ایگزیکٹو میکانزم بنایا جائے گا جیہڑا ایہدی نگرانی کرے گا۔ اور 13ویں شق ایہہ کہندی ہے کہ بنیادی گلاں دے اتے عمل درآمد شروع ہوندے ہی باقی شقاں دے اتے فوری مذاکرات شروع ہو جان گے۔ اور آخری 14ویں شق دے مطابق اس فائنل معاہدے دی منظوری اقوام متحدہ دے سیکیورٹی کونسل دے جیہڑی ہیگی اوہدی قرارداد دے ذریعے کیتی جاوے گی۔ اس وقت جیہڑا نا اوہ سوئٹزرلینڈ دے وچ اس تاریخی تقریب دیاں تیاریاں جیہڑیاں نیں اوہ عروج دے اتے نیں اور پاکستانی دفتر خارجہ دے اعلیٰ حکام وی اوتھے پہنچ گئے ہے۔ وزیراعظم شہباز شریف، فیلڈ مارشل سید عاصم منیر اور اسحاق ڈار سمیت پاکستان دیاں اہم ترین شخصیات جیہڑیاں نیں اوہ اس ٹائم چلیاں گئیاں نیں سوئٹزرلینڈ۔ اس تاریخی موقع دے اتے سعودی عرب، قطر، مصر اور ترکیہ دے نمائندے وی اوتھے گواہ بنن واسطے پہنچ گئے ہے۔ اوتھے تکنیکی سطح دے مذاکرات دا جیہڑا میدان ہے اوہ سجن دا امکان ہے، لیکن سوال ایہہ ہے کہ ایہہ معاہدہ پائیدار ہوئے گا یا نہیں ہوئے گا؟ کی 60 دناں دے وچ حتمی معاہدہ ہو جائے گا یا نہیں؟ کی امریکہ واقعی پابندیاں ہٹا دے گا؟ کی اینا چنگا ہو گیا؟ کی ایران واقعی اپنا جوہری پروگرام روک دے گا؟ کی ایہہ معاہدہ واقعی مڈل ایسٹ دا نقشہ بدل دے گا؟ کی دہائیاں دی ایہہ دشمنی، اک دوجے دے خون دے پیاسے، ایہہ سب کجھ ختم ہو جائے گا؟ ایہہ جیہڑا آن والا وقت ہے نا، اک دو دن جیہڑے ہیگے نیں، اوہی دسن گے۔ لیکن اک گل طے کہ اج جو ہویا، اوہ پہلے کدی کسے نے دیکھیا نہیں ہیگا، کیونکہ دو ملک جیہڑا کدی اک دوجے نوں دیکھدے نہیں ہیگے سی، ہتھ ملاؤنا تاں دور دی گل ہے، تے اوہ اگر بہن گے اک ٹیبل دے اتے آ کے تے دنیا سکھ دا ساہ لئے گی۔ ایہہ جیہڑا جنگ دا شور شرابہ لگیا ہویا سی ہر پاسے، اوہ کم از کم ٹھنڈا مٹھا ہو جائے گا۔ اور ایہہ سفر ویسے پاکستان نے شروع کیتا سی اور ایہناں دوناں نوں پاکستان نے ہی اک ٹیبل دے اتے لیا کے بٹھایا سی۔ اور اگر دیکھیا جاوے تاں پاکستان ہی اوہ واحد ملک ہے جنہے دوناں ملکاں دی جیہڑی ایہہ لڑائی ہے، اوہ بند کرائی ہے۔ پاکستان نے دکھایا ہے، ٹھیک ہے، دنیا دیاں نظراں پر ایس ٹائم جیہڑیاں نیں اوہ سوئٹزرلینڈ دے اتے لگیاں ہوئیاں نیں کہ اوتھے دے حالات و واقعات کی بندے آ۔ پاکستان نے تاں خیر دو دفعہ ایہہ بیٹھک لا لئی، بلا لیا، آکھیا کہ جی آ جاؤ، بہہ جاؤ، گل بات کر لو۔ اوہ گلاں مینوں ایہہ لگدا ہے کہ ایتھے ہی فائنل ہو گئیاں سی۔ کجھ گلاں دے اتے تناؤ باقی سی، اوہ گلاں ہجے وی اس معاہدے دے نکات دے وچ شامل نیں۔ کیونکہ بہت سارے لوکاں دے وچ جیہڑا ذہن اے، اوہناں وچ سوالات ایہی چلدے پئے آ کہ کی ایران اپنے جوہری پروگرام توں پچھے ہٹ جائے گا؟ صرف آہ جیہڑا 300 ارب ڈالر نیں، ایہناں دے کر کے اپنے آپ نوں ایٹمی ہتھیار نہیں بناوے گا؟ اور سب توں وڈی گل جیہڑی اے، اسرائیل کی خاموش بیٹھا رہے گا؟ کی اسرائیل تلملاندا نہیں پیا اس معاہدے دے کر کے؟ اسرائیل دی کی پلاننگ اے یا اوہدی کی سٹریٹجی اے؟ نیتن یاہو the future کی ہوئے گا، اوہدے کی حالات و واقعات نیں؟